وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا عنوان ساڑھے خطبات جمعہ اندر جاری ہے۔ پچھلے جمعے نبوت دا 12واں سال میں تواڈے سامنے بیان کر رہا سی کہ نبوت دے 12ویں سال یثرب دے وچوں 12 افراد آئے جنہاں نے عقبہ گھاٹی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ملاقات کی تھی، اسلام قبول کیتا اور آپ دی بیعت کی تھی۔ آپ نے انہاں کولوں بیعت کی لئی کہ تسی اللہ نال شرک نہیں کرو گے، چوری نہیں کرو گے، بدکاری نہیں کرو گے، قتل نہیں کرو گے، بہتان بازی نہیں کرو گے، نیکی دا حکم دیو گے، برائی تو منع کرو گے۔ آپ نے انہاں چیزاں دی بیعت لئی۔ انہوں نے آپ دے کولوں اسلام دے ایک سفیر دا مطالبہ کیتا تو آپ نے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ سفیر اسلام بنا کے اسلام سکھان واسطے سمجھان واسطے انہاں نال روانہ کیتا۔ تو مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نے حضرت اسد بن زرارہ جو کہ یثرب تو آئے سن 12 افراد دے نال، انہاں دے نال مل کے تبلیغ کی تھی۔ تو یثرب دے ہر گھر دے اندر اسلام دی دعوت پہنچ گئی، اور پھر انہاں دی کوشش دے نال حضرت سعد رضی اللہ تعالی عنہ دا پورا قبیلہ بنو عبد الاشہل دائرہ اسلام اندر داخل ہو گیا۔ اس قبیلے دے تمام مرد اور تمام عورتاں مسلمان ہو گئے، صرف ایک بندہ رہ گیا جنہیں اسلام قبول نہ کیتا، دا نام سی اسیرم۔ انہیں اسلام قبول نہ کیتا، تخیر کردیاں اے جنگ احد تک تخیر کر گیا۔ جنگ احد دے موقع تے پھر انہیں اسلام قبول کیتا۔ حضرت سعد دے قبیلے دے فرد نے جدا نام سی اسیرم، جنگ احد دے موقع تے انہیں اسلام قبول کیتا۔ اسلام قبول کر کے میدان جنگ دے اندر کود گیا تے جہاد کردیاں اللہ دے رستے اندر شہید ہو گیا۔ صحابہ کرام کہنے لگے اسی حیران رہ گئے، کیسا بندہ ہے جنہیں کلمہ پڑھ کے نہ کوئی نماز پڑھی، نہ کوئی روزہ رکھیا، نہ کوئی صدقہ کیتا، نہ حج کیتا، نہ عمرہ کیتا، نہ تلاوت کیتی، اللہ نو ایک بھی سجدہ نہیں کیتا، کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے میدان جنگ وچ کود گیا، لڑدیاں شہید ہو گیا، ایک بھی نیکی نہیں کیتی، اللہ نو ایک بھی سجدہ نہیں کیتا، کلمہ پڑھیا ہے تے کلمہ پڑھن تو بعد شہید ہو کے تے سیدھا ہی جنت وچ پہنچ گیا ہے۔ بہرحال اے سارے جو قبیلہ مسلمان ہو گیا، افراد مسلمان ہو گئے، بہت بڑی کامیابی سی۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نبوت دے 13ویں سال موسم حج تو پہلو ہی واپس آ گئے مکے۔ یہ ساری خوشخبریاں لے کے گل اتوں تک پہنچ گئی سی نا کہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے، اتوں تک پہنچے سن تو وقت ختم ہو گیا۔ بہرحال
مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے نبوت دے 13ویں سال موسم حج تو پہلو ہی مکے آئے. آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خوشخبریاں سنائیاں کہ یثرب دے ہر گھر دے اندر ہر قبیلے دے اندر دعوت اسلام پہنچ گئی ہے اور بہت سارے لوگ مسلمان ہو چکے ہیں. قبیلہ بنو عبد الاشہل سارا ہی مسلمان ہو گیا ہے. اور پھر یثرب والے کتنے جنگجو نے، بہادر نے، دلیر نے، دفاعی صلاحیتاں، جنگی مہارتاں کنیاں نے، سارا کچھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے بیان کیتا. آپ بڑے خوش ہوئے. نبوت دے 12 سالاں تو بعد یہ بہت بڑی کامیابی سی کہ پورے قبیلے دا مسلمان ہونا اور پورے علاقے دے اندر اسلام دی دعوت دا پہنچ جانا اور ان لوگوں دا اسلام قبول کرنا جنہ دا اپنے علاقے دے وچ ایک ہولڈ ہے، جنہ دا ایک نیٹ ورک ہے اور جنہ دے کول پوری قوت ہے، صلاحیت ہے. بہرحال پھر جدو موسم حج آیا، نبوت دے 13ویں سال دا جدو موسم حج آیا تو یثرب دے وچوں بہت سارے لوگ حج کرنے واسطے آئے، مشرکین بھی اور مسلمین بھی. حالانکہ وہ لوگ ہے مشرک سن لیکن بیت اللہ دا طواف اور حج چونکہ وہ اپنے آپ دین ابراہیمی دے پیروکار کہندے سن اس واسطے کرتے سن. مشرکین بھی آئے کافی تعداد دے اندر تے انہاں دے اندر 70 تو زیادہ مسلمان جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان تو پہلو اسلام قبول کر چکے سن. حضرت مصعب، حضرت اسد بن زرارہ دی دعوت تے 70 تو زیادہ مسلمان بھی مشرکین دے نال رل کے یثرب تو مکے آگے حج کرنے واسطے. مکے آگے انہوں نے در پردہ خفیہ طریقے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نال رابطہ کیتا تے ملاقات دا کوئی پروگرام طے کر لیا، شیڈول بنا لیا کہ اسی حج تو بعد نا ایام تشریق دا جرا درمیانہ دن ہے. ایام تشریق نے 10 ذی الحج، 11 ذی الحج، 12 ذی الحج، 13 ذی الحج، یہ ایام تشریق نے. تو درمیانے دن 12 ذی الحج دی رات نو عقبہ گھاٹی تے ملاقات کر لواں گے. در پردہ خفیہ طریقے نال ملاقات طے ہو گئی. تو جدوں حج دا دن گزر گیا، 12 ذی الحج دی رات آئی، یہ سارے لوگ اپنے اپنے خیمیاں چ اپنے اپنے ڈیریاں تے اپنے اپنے قبیلیاں دے نال رات دے پہلے پہر نال ہی سو گئے. چونکہ پہلوں تو پروگرام طے سی. جدوں ادھی رات ہوئی تے ایک ایک دو دو کر کے اٹھ کے تے آہستہ آہستہ خفیہ طریقے نال چھپ چھپا کے عقبہ گھاٹی تے پہنچن لگ پے. وہ اپنے قبیلے چ اٹھیا تے چپ کر کے نکل آیا. ایک دو ادھروں اٹھے، کوئی ادھروں اٹھے. اس 70 تو زیادہ افراد سن، 73 مرد تے 2 عورتاں، یہ 75 افراد خفیہ طریقے نال چھپ چھپا کے رات نو اٹھ کے تے عقبہ گھاٹی تے جمع ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انتظار کرن لگ پے. آخرکار انتظار کردیا لمحہ آ گیا کہ سارے جہانہ دے پیر اور امام، مرشد اور راہبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رات دا پچھلا پیر تشریف لے آئے. آپ دے نال آپ دے چچا حضرت عباس بھی نے نال آ گئے. حضرت عباس چونکہ اجے مسلمان نہیں سن ہوئے لیکن ہے اپنے دین تے ہی سن، لیکن حضرت ابو طالب دی وفات تو بعد، جو کہ ابو طالب بھی چچا سی، سردار سی، وڈیرا سی اور دی گل منیندی سی، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حمایت کرتے سن، طرفداری کرتے سن، پشت پناہی کرتے سن. ابو طالب تو بعد حضرت عباس رہے اپنے دین تے مسلمان نہیں سی ہوئے لیکن ایک خونی رشتہ سی، خونی تعلق سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حمایت کرتے سن. حضرت عباس نال آئے تاکہ جو بھی معاملات طے ہون میں وچ موجود ہواں تے مینوں اطمینان ہو جائے کہ میرا بھتیجا کتے غیر محفوظ تے نہیں. حضرت عباس نال آئے تو اے افراد جڑے یثرب دے مسلمان سن انہاں استقبال کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھ گئے، گفتگو شروع ہوئی. سب تو پہلو حضرت عباس نے گفتگو شروع کی تھی. کہنے لگے اے یثرب والو، تسی بہت بڑی ذمہ داری چک رہے ہو. اج تک میرا بھتیجا جو ساڈا خون ہے، ساڈا بیٹا ہے، مکے دے اندر ساڈے درمیان ہے، محفوظ بھی ہے اور معزز بھی ہے.
جڑے ساڈے دین دے پیروکار نے اگرچہ دے دشمن نے لیکن اسی جو موجود ہاں اے عزت دے نال حفاظت دے اندر نے. ہن انہاں دا ارادہ ہے کہ تواڈے نال یسرب چلے جان تے تواڈا بھی ارادہ ہے کہ تسی نال لے جاؤ, کیونکہ جڑی در پردہ ملاقات طے ہوئی سی نا وہ یسرب والیاں نے ایہو صلاح کیتی سی بھی اوتھے ساڈی اینی تعداد اینی قوت اینے افراد تے ایتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے دے پہاڑاں دے اندر ٹھوکراں کھاندے پھردے نے تے صحابہ کرام اذیتاں برداشت کرتے رہے, چونکہ کیوں نہ انج کریے کہ نبی پاک نو اپنے کول لے جائیے تے پھر آپ دی بیعت دے اوتے سارے سارے قبیلے جو ایک دوجے دے دشمن بنے نے جمع ہو جان گے, اتفاق ہو جائے گا. انہوں نے پروگرام بنا لیا سی. حضرت عباس کہہ لگے تسی لے جانا چاہتے ہو تے میرے بھتیجے نے ارادہ کر لیا جان دا. یہ بہت بڑی ذمہ داری جے, اگر تے تسی یہ ذمہ داری نبھاؤ گے, آپ دا دفاع کرو گے, آپ دی حفاظت کرو گے, آپ دی مدد کرو گے, آپ دے قدم نال قدم ملا کے کھڑے ہوو گے تے پھر تے ٹھیک ہے. لیکن اگر اتنے یسرب جا کے تسی چھڑ دے ہو, تسی الگ ہو جاؤ مخالفتاں ویکھ کے دشمنیاں ویکھ کے تے پھر تہاڈی مہربانی ہنے رہن دیو. بہرحال اسی اگرچہ دے دین تے نہیں لیکن ساڈے درمیان ہے, ساڈیاں اکھاں دے سامنے ہے, محفوظ ہے, عزت ہے, سارا کچھ ہے اپنے شہر دے اندر اپنے گھر دے اندر ہے. تو جو ایک گل ہوئی تے حضرت برا بن معرور رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھے, نبی پاک دا ہاتھ پکڑ کے کہنے لگے اسی انشاءاللہ ہر طرح دا دفاع کرنے واسطے تے لڑن مرن واسطے تیار ہاں. سونیا اللہ واسطے اور اپنے واسطے جڑا عہد و پیمان لینا جے ساڈے کولوں لو, اسی حاضر ہاں. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گفتگو شروع فرمائی. آپ نے گفتگو کیویں کیتی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلوں اللہ دے قرآن دی تلاوت کیتی, کیونکہ پچھلے جمعے تسی یہ بھی سن چکے کہ قرآن دی تاثیر اپنی ہے. جدو گفتگو دے اندر قرآن پڑھیا جائے اللہ پاک گفتگو نو خوبصورت بنا دیندے نے تے گفتگو دا اثر بھی ہوندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تے پھر ڈیوٹی یہ سی نا کہ قرآن پاک دی تلاوت کر کے دلاں نو مسخر کرنا. آپ دے آن دا مقصد یہ سی. اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک نے فرمایا میں نبی پاک نو کس واسطے بھیجے آئے یتلو علیہم آیاتہ کہ اللہ دے قرآن دی تلاوت کرنا, قرآن سنا سنا کے لوگاں دے دلاں دا تزکیہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر قرآن دی تلاوت کر کے اللہ پاک دی طرف دعوت دیتی, اللہ دی دعوت کی ہے. وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ وَمَا يُلَقَّاهَا إِلَّا الَّذِينَ صَبَرُوا وَمَا يُلَقَّاهَا إِلَّا ذُو حَظٍّ عَظِيمٍ.
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تلاوت کر کے اللہ دی طرف دعوت دیتی. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیعت لئی. سونیا کس گل دی بیعت لینا چاہتے ہو؟ اسی حاضر ہاں. نبی پاک نے فرمایا سستی اور چستی دے اندر غفلت نہیں کرو گے بلکہ ساتھ دیو گے. نبی پاک نے فرمایا تنگی دے اندر یا خوشحالی دے اندر مال خرچ کرو گے. نبی پاک نے فرمایا نیکی دا حکم دیو گے برائی تو منع کرو گے. نبی پاک نے فرمایا جدوں میں تواڈے درمیان آ جاواں میرے نال مل کے پھر دین دی تبلیغ کرو گے اشاعت کرو گے دین نو پھیلان دے اندر میرا ساتھ دیو گے. نبی پاک نے فرمایا جس طرح تسی اپنی بیوی بچے اپنے اہل و عیال دی حفاظت کرتے ہو اسی طرح میرا دفاع کرو گے. حضرت برا بن معرور رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ بیعت واسطے تیار ہو گئے. حضرت عباس بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی یسرب چوں آئے نے وچ بات کٹ کے کہنے لگے سن لو جڑی بیعت کرن لگے ہو اس بیعت دا مطلب پتہ کی ہے کہ تواڈے اشراف تواڈے سردار قتل کر دیتے جان گے. اس بیعت دا مطلب پتہ کی ہے تواڈے مال ختم ہو جان گے صرف ہو جان گے قربان ہو جان گے. اس بیعت دا مطلب پتہ کی ہے تواڈے بچے یتیم ہون گے. اس بیعت دا مطلب پتہ کی ہے تواڈیاں بیویاں بیوہ ہون گیاں. جے سارا کچھ قبول جے تے بیعت کر لو. اگر تسی سارا کچھ قبول کر کے بیعت کر لو گے دنیا اور آخرت دے اندر تواڈے مقام دا مقابلہ کوئی نہیں کر سکے گا. لیکن اگر اوتھے جا کے اپنے اشراف دا قتل اور اپنے مال دی قربانی ویکھ کے پیچھے ہٹ جاؤ گے دنیا آخرت دے اندر ذلیل ہو جاؤ گے. صحابہ کرام کہنے لگے اسی ہر قسم دی بیعت واسطے تیار ہاں. صحابہ کرام دا جوش ہے جذبہ اخلاص ہے کہنے لگے سارا کچھ سانو معلوم ہے. پھر بیعت ہون لگی تے ابو الحسن بن تیان رضی اللہ تعالیٰ عنہ وچ بولے کہنے لگے محبوب جی ساڑیاں کچھ لوگاں دے نال رسیاں بچیاں نے گنڈاں بچیاں نے عہد و پیمان دیاں رسیاں تے گنڈاں قائم نے تہاڈی بیعت کر کے اسی انہاں نالوں عہد و پیمان توڑ دینا ہے. اے تو مراد سی یہودی یسرب دے جنہاں دے نال ساڈا عہد و پیمان چلدا پیا ہے. جدوں اسی تہاڈی بیعت کر لینی ہے تے ادھروں ساڈا عہد و پیمان ختم ہو جانا ہے تے پھر کتے ایسا نہ ہوے اللہ جدوں تانوں غلبہ عطا کر دے تسی عرب دے فاتح بن جاؤ آ مکہ جڑے مکے والے تانوں ستاوندے نے پھر فتح ہو جائے تسی کامیاب ہو جاؤ. پھر ایسا نہ ہوے تسی سانوں چھڈ دیو تے اپنے گھر مکے واپس آ جاؤ. جدوں تانوں فتح مل جائے تے ساڈا ساتھ چھڑ دیو. ہائے میرے اللہ نبی پاک نے فرمایا سن قائد دی جرأت نو سلام اور لیڈر دی جرأت نو سلام. اگر کسی نے قیادت کرنی ہے تے نبی پاک کولوں سکھے. اگر کسی رہنمائی کرنی ہے تے نبی پاک کولوں سکھے. نبی پاک نے فرمایا او یسرب والو سن لو ہو سکتا ہے ایک وقت آوے اللہ مینوں غلبہ عطا کر دے اللہ مینوں عروج عطا کر دے. آج جڑے میرے مخالف نے ایک وقت آوے اے میرے تابع ہو جان. ایک وقت آوے میرے نال دشمنیاں کرن والے میرے غلام بن جان. ایک وقت آوے مینوں گھروں کڈن والے میریاں راہاں وچ پلکاں بچھان والے بن جان. پر تسی سن لو جنہ میرا اوکھے ویلے ساتھ نبھایا تہاڈا خون میرا خون تہاڈی بربادی میری بربادی انا حاربن لمن حاربتم وانا سالمن من سالمتم. نبی پاک نے فرمایا او پاویں سارا عرب بھی پھر میرے متحد ہو جائے پر اوکھے ویلے ساتھ دین والیاں دی میں انج قدر کراں گا جدے نال تسی جنگ کرو گے او دے نال محمد بھی جنگ کرے گا اور جدے نال تسی
صلح کرو گے محمد اودے نال صلح کرے گا. میں پھر انج نہیں کراں گا تانوں بائی پاس کر کے تسی ہن پیچھے ہن مینوں بہتے لب گئے نے تہاڈی مینوں ہن کیڑی لوڑ ہے. نہیں فرمایا تہاڈا خون میرا خون, تہاڈی بربادی میری بربادی. ہائے میرے اللہ, صحابہ کرام دے چہرے کھلکھلا گئے. ہائے میرے او جدوں مکہ فتح ہویا ادو یہو جی گل بنی سی نا, اے انشاءاللہ اگے جا کے میں ساریاں گلاں بیان کراں گا. نبی پاک نے فرمایا میرا ساتھ دینے والوں میں جدو یسرب چلا جاواں گا پھر میرا یسرب ہی ہوئے گا, تسی میرے ہوو گے تے میں تہاڈا ہوواں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو ایک گل کہی او قائد دی ایڈی وڈی خوشخبری سن کے کارکن کیوں نہ جان دین نوں تیار ہو جانا. کہنے لگے سونیا سی حاضر, بیعت ہون لگی. ابو حضرت اسد بن زرارہ اے اگے آئے, کہنے لگے یسرب تو ایڈا لمبا سفر کر کے آئے ہیں, یسرب والو جدوں تسی نبی پاک نو لے جانا ہے اپنے نال, جدوں نبی پاک نے تہاڈے کول چلے جانا ہے پھر پورا عرب تہاڈا دشمن بن جانا ہے. پھر دشمنی ایہو جی ہونی ہے کہ مال جان عزت وڈیرے کاروبار سب کچھ قربان کرنا پیا تے کرنا پینا جے. کہنے لگے کہو جیاں گلاں کردے ہو, اسی مر مٹن لئی تیار ہو گئے ہیں. جدوں نبی پاک ساڈے نے تے اسی نبی پاک دے ہاں, سانو کسے شے دی کیڑی لوڑ ہے. حضرت اسد بن زرارہ نے سب تو پہلوں بیعت کیتی, اس تو بعد 72 لوگاں نے بیعت کیتی, 73 افراد دی بیعت ہو گئی تے 2 عورتاں نے اسماء بنت عمر ایک ام سلمہ, دوواں عورتاں نے زبانی کلامی بیعت کیتی. انہوں نے ہاتھ تے ہاتھ نہیں رکھیا, نہ نبی پاک نے ہاتھ تے ہاتھ رکھ کے کدی عورتاں دی بیعت لئی سی. زبانی بیعت ہوئی, 75 افراد دی بیعت ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑے خوش, نبوت دے 13 سالاں دے اندر پہلا موقع ہے کہ 75 افراد بیک وقت آپ دے ہاتھ تے بیعت کر کے لڑن مرن لی تیار نے. اتنی بڑی قوت اور طاقت. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے 12 نقیب مقرر کرو. 12 قبیلے جو ایک بندہ نقیب مقرر کرو. ہن ویکھو نا 12 قبیلے نے, ہن نبی پاک نے ہر بندے نال تے رابطہ نہیں نہ کرنا, اپنے اپنے قبیلے جو ایک نقیب مقرر کر دیو. 12 بندیاں دا میرے نال رابطہ ہوئے گا, باقی اپنے قبیلیاں نال انہاں دا رابطہ ہوئے گا. اے تہاڈے کفیل ہون گے, نگران ہون گے. 12 نقیب مقرر ہو گئے. 9 نقیب خزرج دے اور 3 اوس دے 12 نقیب مقرر ہو گئے. اے مجلس ختم ہون لگی تو اس گھاٹی دا جڑا شیطان سی نا انہوں خبر ہو گئی. پہاڑی تے کھلو کے آواز دیندا آندا, مکے والے او تہاڈے خلاف تانوں قتل کرن دی, تہاڈے تے حملہ کرن دی بیعت ہو رہی ہے. شیطان دی آواز کسے سنی کسے نہ سنی, ٹائم تھوڑا سی ہے دے کل مکے والے نو اطلاع نہ کر سکیا. نبی پاک نے فرمایا اے شیطان تیرے واسطے میں فارغ ہو گیا, ان قریب تیرا بھی وقت آن والا ہے. صحابہ کہنے لگے سونے کی کریے, کل مینا دے میدان وچ حملہ کر دیے قریشیاں تے. فرمایا نہیں ایدی سانو اجازت نہیں. ارفضو الی رحالکم, چھپ کر کے جویں آئے ہو خفیہ طریقے نال اپنے اپنے قبیلیاں چ خیمیاں چ واپس چلے جاؤ. اسی طرح ایک ایک دو کر کے جویں آئے سی رات دا وقت تے خفیہ طریقے نال اپنی اپنی جگہ تے جا کے لیٹ گئے, اپنے اپنے خیمے اندر پہنچ گئے. شیطان نے شرارت کر دیتی, یہ دن چڑھیا, مشرکین مکہ نو خبر ہو گئی کہ ساڈے خلاف کوئی بیعت ہو رہی ہے خفیہ طریقے دے نال. یسرب والے آئے حج کرنے تے نبی پاک دی بیعت کر رہے نے, کوئی عہد و پیمان کر رہے نے. رؤوس آئے قریش دے سردار صبح آ گئے حاجیاں دے کول, بڑے سخت گیر طریقے دے نال, بڑے
خوفناک چہریاں دے نال آ کے کھڑے ہو گئے. ہاں بھی کون ہو تسی, کیوں بیعت کر رہے ہو, تہاڈا کی منصوبہ ہے, کی پروگرام ہے. آ کے جدوں ڈانٹنا شروع کیتا تے جڑے یثرب دے مشرکین سن, سردار سن قبیلیاں دے, کہنے لگے نہیں اسی تو کوئی بیعت نہیں کیتی, کوئی عہد و پیمان نہیں کیتا. راتی ویلے ہو کے حج دے جو ارکان نے ایتھے سو گئے ہیں تے سویرے ایتھے ہی اٹھ پئے ہیں. ہن جڑے مسلمان سن وچ وہ خاموش رہے تے جڑے مشرکین سن انہاں کہا بھی نہیں اسی کوئی بیعت نہیں کیتی, تانوں غلط فہمی ہوئی ہے. انہاں کہا واقعی بیعت نہیں. انہاں قسم اٹھائی, کہنے لگے اللہ دی قسم ہے کوئی عہد و پیمان نہیں ہویا, تانوں غلط خبر ملی ہے. مشرکین مطمئن ہو گئے, سردار آنے قریش بھی قسمہ چکن دے نے, حج کرن آئے نے تے لگدا سانو غلط فہمی ہوئی ہونی ہے. وہ 75 مسلمان سن وچ وہ خاموش رہے تے مشرکین جڑے نے انہاں نوں یقین دلاندے رہے. پھر یہ گئے عبداللہ بن ابی کول, یہ بھی یثرب تو آیا سی, سردار سی, جا کے کہنے لگے بھی ایسی کوئی بیعت ہوئی ہے رات تھے. کہنے لگا نہیں بھی کوئی بیعت نہیں ہوئی, راتی تے ستے سارے اپنے اپنے خیمے, سویرے اتھوں ہی سارے اٹھے نے, کوئی بندہ پاسے نہیں ہویا, کوئی بیعت نہیں ہوئی. عبداللہ بن ابی چونکہ سردار سی, انہوں دی گل دا یقین آ گیا, واپس چلے گئے. لیکن کھوج لاندے رہے بھی خبر جڑی افواہ اڈی ہے نا یہ غلط نہیں ہو سکتی, کوئی نہ کوئی گل ضرور ہوئے گی. ادھروں انہوں نے حج ختم ہویا تے اپنا سامان بنیا تے قافلے روانہ ہو گئے. یہ یثرب دے سارے قافلے جدوں مکیوں نکل گئے انہوں نے گل دا یقین ہو گیا کہ بیعت واقعی ہوئی ہے. انہاں تیز رفتار گھوڑے لے کے اپنے سوار دوڑائے, کہنے لگے پھڑو انہاں نوں, قسمہ چکیاں نے لیکن بیعت تے ہوئی ہے, پھڑو انہاں نوں. تیز رفتار گھوڑ سوار پیچھے دوڑے لیکن حاجیاں دے قافلے دور چلے گئے سن. آخرکار انہاں نوں حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ تے ایک انہاں دے نال ہور ساتھی نے, اے دو نظر آئے, بھج کے پھڑنا چاہیا, دوسرا بندہ عمر سی وہ دوڑ گیا تے سعد بن عبادہ قابو آ گئے. انہاں مکے والیاں نے پکڑیا, سواری تو اتاریا, دوویں ہاتھ پیچھے گردن دے اتے کجاوے دی رسی نال کٹ کے بند دیتے, مار دے تے والا تو پکڑ کے کسیڑ دے ہوئے مکے لے کے آئے. سعد بن عبادہ نے بھی بیعت کیتی سی, مسلمان سن, قسمہ تے مشرکین نے چکیاں سن بھی بیعت کوئی نہیں کیتی. لے کے آئے مکے, کہنے لگے لگ پتا جائے گا رات خفیہ طریقے نال عہد و پیمان کر دے ہو. مار دیاں تے والاں تو پکڑ کے کسیڑ دیاں مکے لے کے آئے. جدوں مکے پہنچے اگے مکے والے کھڑے نے, انہاں دے اندر دو بندے, مطعم بن عدی جنہیں نبی پاک نو امان دتی سی طائف تو واپس آندیاں, مطعم بن عدی تے حارث بن حرب, یہ دو بندے کھلوتے نے. انہاں ویکھیا کہ سعد نو پکڑ کے لے آ رہے نے. سعد او بندہ ہے جدوں اسی ملک شام تجارتی قافلے لے کے جانے تے یثرب تو گزرتے ہیں, جدوں قیام کرنے اے سعد ساڈی میزبانی کردا ہے, مہمان نوازی کردا ہے, کھانے کھواندا ہے, سانو پناہ دیندا ہے تے سعد نو مار دے ہوئے لے کے آ رہے نے. پھر مطعم بن عدی تے حارث بن حرب اگے بڑھے, کہنے لگے او لوگوں سعد دے ساڈے اتے بڑے احسان نے, کی پہ کر دے ہو, انہوں چھڑ دیو. انہوں نے چھڑایا تے چھڑا کے حضرت سعد نو روانہ کر دیتا. سعد تو ساڈا محسن ہے, تیرے ساڈے اتے احسان نے. وہاں دے نسلی بندیاں نال نیکی کیتی ہوئے نا تے نسلاں تک یاد رہندی ہے. سعد تیرے ساڈے اتے احسان نے, تو ساڈا محسن ہے, انہاں نال اسی آپے نبڑ لواں گے. جا حضرت سعد نو چھڑ دیتا. ادھروں جڑے یثرب دے قافلے جا رہے سن, انہاں نو عمر نے جا کے دس دیتا کہ حضرت سعد پکڑے گئے نے تے مکے والے مار دیاں لے کے جا رہے نے. انہاں حاجیاں نے فیصلہ کیتا چلو مکے والیاں تے حملہ کریے.
حملہ کرنے واسطے تیاری کر رہے نے. ادھروں حضرت سعد آ رہے نے. سعد نو ویکھ کے مطمئن ہو گئے تے واپس پھر یثرب چلے گئے. اے نبوت دا 13واں سال حج دا مہینہ گزر گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں خواب اندر ویکھیا ہے اللہ نے مینوں میری ہجرت گاہ دکھائی ہے. بڑا خوبصورت علاقہ دو پہاڑاں دے درمیان. نبی پاک نے فرمایا میں اوتھے کھجوراں دے درخت ویکھے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خوشخبری مل گئی سی. پھر نبی پاک نو حکم مل گیا کہ او علاقہ محفوظ ہے. اپنے صحابہ کرام نو کہو ہجرت کرن. ہجرت دے ابتدائی مراحل شروع ہو گئے. سب تو پہلو مکیوں یثرب دی طرف ہجرت کرنے والا بندہ ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ دا شوہر ابو سلمہ ہے. ادو ابو سلمہ دے نکاح اندر سی ام سلمہ. ابو سلمہ اپنی بیوی ام سلمہ جڑی بعد وچ ام المومنین بڑیاں نے اپنی بیوی نو نال لے آئے, بیٹے نو نال لے آئے, سازو سامان لے آئے تے یثرب دی طرف نکل پئے. جدوں اے دے سسرال نو پتہ چلیا کہ ابو سلمہ مکہ چھڑ کے تے یثرب جا رہا ہے آ کے اگے کھڑے ہو گئے. کہن لگے یثرب جانا ہی تے جا پر ساڈی بیٹی چھڑ دے. ام سلمہ نو کھولیا بیٹا بھی نالے. ابو سلمہ دے گھر والیاں نو پتہ لگا کہ ساڈے بیٹے ابو سلمہ دے کولوں بیوی کھو لئی ہے تے بیٹا کھو لیا ہے. او گئے پھر ابو سلمہ دے سسرال دے کول. کہن لگے تہاڈی بیٹی ہے تساں کھو لئی ہے پر بیٹا ساڈا ہے. تو اپنی بیٹی تے حق رکھ دے انہوں کھول ہی دینا ساڈے پتر کولوں تے آ جڑا ایدا بیٹا ساڈا پوتا اے وی ساڈا ہے نا اے ساڈے حوالے کرو. بیٹے نو او لے گئے بیوی نو او لے گئے ابو سلمہ کلے رہ گئے. حضرت ابو سلمہ کلے یثرب دے اندر پہنچ گئے. پیچھے ام سلمہ رویا کر دیا سن. جس مقام تے جدائی ہوئی سی اس مقام تے آ جانا سارا سارا دن بہ کے روندیاں رہنا. پھر ایک دن انہاں دے گھر چوں ایک بندے نو ترس آ گیا. کہن لگا جدوں ام سلمہ رہنا جو نہیں چاہندی او کیوں ظلم پہ کر دے ہو تے اے رہنا چاہے تسی رکھو پھر تے ٹھیک ہے. جدوں اے نہیں رہنا چاہندی تے اس طرح رکھن دا فائدہ کوئی نہیں آزاد کر دیو. اپنے شوہر نال جا ملے. ام سلمہ نو آزادی مل گئی. اپنے سسرال دے گھر آئیاں کہ مینوں آزادی مل گئی ہے میں ابو سلمہ کو جا رہی ہوں. انہاں بیٹا دے دیتا. بیٹا چکیا 450 کلومیٹر دا سفر ہے مکے تو یثرب دا. ام سلمہ نے اکیلی نے اپنے چھوٹے بیٹے دے نال سفر کیتا. تنعیم دے مقام تے پہنچیاں. او تے ایک صحابی ملے او جا کے یثرب دے اندر قبا دی بستی دے اندر ابو سلمہ دے کول چھوڑ کے آئے. اے ہجرت دے واقعات شروع ہو گئے. یثرب دے اندر حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ اے روم تو آئے سن مکے دے اندر آ کے تجارت کیتی کاروبار کیتا. اللہ نے برکت دیتی امیر ہو گئے. انہاں دے مکان انہاں دیاں دکاناں انہاں دے کاروبار وسیع ہو گئے بڑے مالدار ہو گئے. حضرت صہیب رومی نے ہجرت دا ارادہ کیتا. ابو جہل تے مکے دے مشرک سردار آ کے کھڑے ہو گئے. کہنے لگے صہیب کدھر جا رہے ہیں؟ کہنے لگے یثرب جا رہے ہیں تہاڈا علاقہ چھڈ کے جا رہے ہیں. کہنے لگے جدوں مکے آیا سے کیویں آیا سے؟ کہنے لگے خالی ہاتھ آیا سا. کہنے لگے خالی ہاتھ نکل جا پھر جنی کمائی کیتی ہے مکے رہ کے کیتی ہے اساں مکے دی کمائی باہر جان دینی کیونکہ ساڈی کمائی ساڈے شہر چ رہے گی تو سانو فائدہ ہوئے گا. ساڈا پیسہ ساڈی دولت ساڈے ملک چ رہے گی تو سانو تو جے ساری لندن چلی گئی تو پھر انہوں نے فائدہ ہونا ہے. اوے ابو جہل دا بھی یہ دماغ کم کرتا سی کہ ساڈی دولت ساڈا سرمایہ ساڈے شہر چ رہے گا تو سانو فائدہ ہے. پتہ نہیں تہاڈا دماغ کیوں نہیں کم کرتا. ابو جہل ہے ویسے مشرک سی پر اینی کو عقل انہوں ہے سی. کہنے لگا یہ سارا کچھ کتنے کمایا مکے تو کہنا مکے رہن دے. ساڈی دولت مکیوں باہر کیوں جاوے. دولت ساڈے شہر دی ہوئے فائدہ یثرب والے چکن نہیں برداشت. حضرت صہیب کہنے لگے جی اپنا سارا سرمایہ ساری دولت ایتھے چھڑ دیاں پھر اجازت ہے. کہنے لگے پھر اجازت ہے.
فرمایا ٹھیک ہے سانبھو سارا کچھ میں آ جا رہے آجے. حضرت صہیب بھی چلے گئے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ انہوں نے ہجرت کا فیصلہ کیتا. اعلان کر کے 20 صحابہ کرام نو نال لیا جو ہجرت نہیں سی کر سکتے. 20 صحابہ کرام دی جماعت لے کے اعلان کر کے اب مکے دے چودھریو عمر بن خطاب مکہ چھڑ کے یثرب جا رہا ہے. جدی طاقت ہے آ کے روک لے. اعلان کر کے چیلنج کر کے عمر بن خطاب مکیوں نکلے. حضرت بلال بھی چلے گئے. دیگر صحابہ جو کمزور سن چلے گئے نال. آہستہ آہستہ کر کے حبشے دے سارے مہاجر یثرب پہنچ گئے. پیچھے مکے کون رہ گئے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر صدیق تے حضرت علی المرتضی تے کچھ کمزور غریب زیابی جڑے ہجرت نہیں سی کر سکتے کمزور مسلمان رہ گئے. حضرت ابو بکر کہنے لگے پیاریا میرا بھی دل کردا ہے میں بھی ہجرت کر جا. نبی پاک نے فرمایا ابو بکر ٹھہر جا مینوں اللہ دے حکم دا انتظار ہے. سونیا تانوں امید ہے کہ تواڈے بارے اللہ دا حکم آ جائے گا؟ فرمایا ہاں ابو بکر مینوں امید ہے. ابو بکر نے پھر کی کیتا 2 اونٹنیاں انہاں نوں سپیشل خوراک کھوا کے تیار کرنا شروع کیتا. سپیشل دانا کھوانا خوراک کھوانی شروع کیتی تاکہ صحت مند طاقتور ہو جان. 2 اونٹنیاں تیار کیتیاں ساز و سامان تیار کیتا. ادھر مکے والے حیران ہو گئے پریشان ہو گئے. نبوت دے 13ویں سال جڑی بیعت ہوئی ہے نا ایسی بیعت سی جن نے تبلیغ دا رخ موڑ کے رکھ دیتا ہے حالات دا رخ پھیر دیتا ہے. پریشان ہو گئے کہنے لگے ہو کچھ سوچو کچھ غور کرو. آپس رل کے کہنے لگے کی پہ کرتے ہو؟ سارے یثرب ترے جا رہے نے. نبی پاک جے یثرب چلے گئے تانوں انہاں دی زبان دی تاثیر دا پتہ ہے گفتگو دی مٹھاس دا پتہ ہے قول دی صداقت دا پتہ ہے قیادت اور رہنمائی دے اوصاف دا پتہ ہے. تے جڑے نال نے تانوں انہاں دی فداکاری دا پتہ ہے انہاں دے جذبہ ایمانی دا پتہ ہے. ہلا ہلا کے نہیں جے ویکھیا کولیاں تے لٹا لٹا کے نہیں جے ویکھیا تانوں انہاں دی استقامت دا پتہ ہے فداکاری دا پتہ ہے اور ایدی زبان دی مٹھاس دا پتہ ہے قول دی صداقت دا پتہ ہے قیادت رہنمائی اور لیڈرشپ دے اصولاں دا پتہ ہے. تے جنہاں دے کول جا رہے نے انہاں دیاں جنگی صلاحیتاں دا پتہ ہے. وہ ایک تجارتی قافلے لے کے یثرب چوں گزرنا جے تانوں اپنے تجارتی سفر دی لوکیشن دا پتہ ہے کی پہ کرتے ہو؟ سارے مکے دے وڈے وڈے سردار مل کے پارلیمنٹ دے اندر بہ گئے. تے پارلیمنٹ کیڑی ہے؟ دار الندوہ. انہاں دی پارلیمنٹ کیڑی ہے؟ دار الندوہ. دار الندوہ قریش دی پارلیمنٹ ہے. سارے ممبر سارے سردار اپنے اپنے قبیلیاں دے جمع ہو گئے. دار الندوہ دے اندر سارے بہ گئے. نبی پاک دے خلاف اجلاس شروع ہو گیا. تے ادھروں ایک اور صوفی آ گیا. کون؟ وڈا صوفی وڈی ساری ٹوپی پا کے نا اچھی ساری وڈا صوفی آ گیا. انہاں ساریاں دا امیر ہے پوپ انہاں ساریاں دا وڈا. ابلیس لائن بڑا نا بزرگ دی شکل بنا کے تے شیخ جلیل بن کے جیویں سب تو بڑا صوفی تے متقی ہوئی ہے صوفیاں دا روپ تار کے نا یہ بھی آ گیا. پارلیمنٹ دے دروازے چ کھلو کے دار الندوہ دروازے کھلو کے کہنے لگا میں بھی آ جا. کہنے لگے تسی کون؟ کہندا میں شیخ جلیل. کہنے لگے آؤ آؤ میں تہاڈا ہم رکاب ہاں تہاڈا ہم خیال ہاں آ جا. تو بھی بہ گئے. ہاں بھی کی ہونا چاہیے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت پہلو مکے دے اندر سی. یثرب پہنچ گئی ہے پھیل رہی ہے لوگ مل رہے نے کسی طرح دی روک تھام کیتی جائے. ساڈا مدینے دا راہ بند ہو جائے گا یہ کوئی حل کیتا جائے. ابو البختری اٹھیا کہنے لگا میرا مشورہ کی ہے
अबुल बख्तरी कहन लगा इनू कैद कर दिओ। की करो? बेड़ियां पाओ, हथकड़ियां पाओ, कैद करके अंदर सुट दिओ, ताले ला दिओ, पहरेदार खड़े कर दिओ, ना कुछ खाण दिओ तो ना कुछ पीण दिओ, आप ही इस तरह तरस तरस के तो दुनिया तो चले जाएगा। ते वड्डा सूफी क्या लगा, ना बई मैनू ये तेरी गल पसंद नहीं। उन्हें लगा क्यों? उन्हें लगा तुम कैद कर दोगे तो ये पिछलियां नू खबर नहीं मिलेगी कि कैद हो गया है। हला हला के आजमा के वेखिया नहीं जे, ओए उन्हें मर जाना जे, उन्हें जाना दे देनिया जे, पर इनू कैद रहन देना। तेरी तजवीज़ जड़ी नाकाबिले कबूल है। अबुल असवद उठिया कह लगा मेरी तजवीज़ ये वे, फिर इंज करो किसी ऊंटनी ते किसी तेज रफ्तार सवारी ते बिठा के उहदे उत्ते बन के ते सवारी नूं दौड़ा के जंगलों वाल कढ़ दिओ, मुल्क बदर कर दिओ, आपे किते जंगलों चला जाएगा, मर खप जाएगा किते जाके। ए सूफी कहने लगा ना भाई तेरी तजवीज़ नाकाबिले कबूल है। कहते क्यों? वो कहता आप ही तो कह दे हो, कौल दी सदाकत, जुबान दी मिठास, आप ही तो कह दे हो, गल दी तासीर, जिथे जाएगा उत्थे उन्हें होर लोग ना मिलणगे, और जिथे जाएगा कुरान पढ़ता जाएगा, लोगों को मरीद बनाता जाएगा, तो जत्थे फिर तैयार हो जाएंगे, तुहाडे उत्ते हमलावर हो जाएगा। तजवीज़ां आ रही ने। फिर उठिया अबू जाल, पार्लीमेंट का भी एक सरकोप है। अबू जाल कह लगा मेरा मशवरा की ये सारिया गल्लां कच्चियां ने। शेख जलील जी तुहाडी गल ठीक है, जब तक जिंदा रहेगा भावें कैद रवे, जला वतन रवे, जिथे मर्जी रवे, सानू तकलीफ पहुंचती रहेगी। मेरा मशवरा ये वे जड़ा अज तक किसे सोचिया नहीं, सारे कबीले रल के ते इनू कतल कर दिओ। कतल करना ही मुश्किल है ना, भी असी ये वारसां नूं कबीले नूं की जवाब देंगे। सारे कबीले का एक एक नौजवान तेज धार तलवार पकड़ के खड़ा हो जाए, तो जो घरों बाहर निकलन सारे इक्को बार हमला करो, पता ना लगे कि तलवार नाल कतल होया, सारे रल के कतल करो। तो जो ये कबीले वाले साढ़े को किसास का मुतालबा करनगे, तो जो वेखणगे कातल इन्ने ज्यादा ने, किनू किनू कतल करनगे, आखिरकार फैसला यह होएगा कि इहदा किसास दीयत लै लवो, तो दीयत जिन्नी मंगणगे असीं भर देंगे, दीयत जिन्नी मंगणगे भर देंगे, तो साडी जान छुट जाएगी। ये फैसला हो रहा है किथे किथे दारुन नदवा दे अंदर, ते एक फैसला हो रहा किथे वाइज़ यमकुरु बिकल्लज़ीना कफ़रू वाइज़ यमकुरु बिकल्लज़ीना कफ़रू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका व यमकुरून व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। एक दिन सलाह की रल के कुफारा ने, एक दिन सलाह की रल के कुफारा ने, वेखो मुहम्मद पाइया किते कुकारा ने, साडे माबूदा ताई पाउंदे फटकारा ने, चली ना जावे एडी बात हकीर दी, जोक वसेंदी डिठी जग्गां दे पीर दी,
जोक वसेंदी डिठी जोश विच आके काफर गल्लां फुलाइयां ने कहे अबुल बख्तरी मेरे दिल विच आइयां ने कर लवो कैद जिन्ने पुठियां ए चाइयां ने मन्नी ना गई गल उस शरीर दी जोक वसेंदी डिठी अबुल असवद कहंदा इंज नहीं प्यारिओ डाची तरीखी उत्ते मुहम्मद नू चाड़ियो बन के उत्ते पिछों डांगा चा मारियो ले जावे डाची किधरे जंगल नू चीर दी जोक वसेंदी डिठी इत्से विचे सी सूफी बैठा तस्बीह पे रोलदा हाँ सूफी साहब भी विचे बैठे थे ना वो कहने लगा ना भी ए काम ना करो करोगे जे कैद ए दे साथी ले जान खिसका के गैर इलाके जाके फौज बना के मारनगे तोनू फिर मक्के विच आके मैं नहीं गा पास करदा इस मैं नहीं हामी कदी इस तदबीर दी जोक वसेंदी डिठी डाची ते चढ़ जावे फिर भी बच के जावेगा पहुंचेगा जिथे ओथे कुरान सुनावेगा अपने मुरीदा संग हमला करावेगा खतरा है जान दाते खतरा है मैनू जान कंबदी शरीर दी जोक वसेंदी डिठी कहंदा अबू जाल गल्लां कच्चियां ए सारियां कहंदा अबू जाल गल्लां कच्चियां ए सारियां कलमे दा राह ढक्कन मुश्किलां भारियां जब तक मुहम्मद जीवे करसी खवारियां ऐता कुरान दियां कुंजी तस्खीर दी जोक वसेंदी डिठी कहने लगा जब तक जिंदा रहेगा ना ते साडे वास्ते जिल्लत ही जिल्लत है इको ही हाथ लेके कत्ल कर दियो विचे सी सूफी बैठा तस्बीह पे रोलदा गल ए सुन के ढाडा खुशी नल बोलदा बात मैं तेरी मरदा रेया हां तोलदा डाडी तकलीफ मैनू इस नजीर दी जोक वसेंदी डिठी है ये कह लगा तेरी गल ठीक है ये गल पास कर दियो सारे कबीले रल के ते कत्ल कर दियो किसास दे के जुर्माना भर के अपनी जान छुड़ा लियो ये सारे तदबीरां कर रहे ने मकर कर रहे ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु खत्म करन दा ये सारे खत्म करन दा प्लान बना रहे ने अल्लाह पाक बचान दा मंसूबा बना रहे ने अल्लाह पाक ने फरमाया वा इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू वा इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका व यमकुरूना व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। ये सलाह करके ना रात ते सवेरे मक्के इंज फिरन जिवें कुछ होया ही नहीं। कहने लगे कोई ऐसी हरकत ना करे भी इन्हों खबर भी मिल जाए असा को प्लैनिंग की है।
اے چپ چاپ پھرن ادھروں جبریل آئے تے نبی پاک نو ساری پارلیمنٹ دی داستان ہی سنا گئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ دا پیغام دے گئے کہ سونیا اللہ دی طرفوں حکم آ گیا ہے کہ تسی بھی ہن مکہ چھڑ کے تے ہجرت کر کے یثرب چلے جاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی پھر مکمل رازداری دے نال کہ مشرکین نو پتہ ہی نہ لگیا آپ نے ہجرت دی تیاری کی تھی تے پھر ہجرت دا آغاز کیتا. انشاءاللہ سفر ہجرت اگلے جمعے بیان کران گے. آؤ گے نا سارے وقت تے جنہیں ہونا آئے گا نا وہ باہر تک آخر تک انہیں 12:30 بجے تو پہلو اتھے ہوئے ہو تو پھر انشاءاللہ اگلے جمعے سفر ہجرت بیان کران گے. اللہ پاک جو سنیا سنایا قبول فرمائے. اللہ پاک نبی پاک دی سیرت سن کے سمجھ کے عمل کرن دی اختیار کرن دی سانو توفیق عطا فرمائے. اللہ پاک اپنے اس نبی تے اور نبی دے غلاماں تے بے شمار اور بارہا ہر وقت اپنی رحمتاں اور اپنی برکتاں دی برکھا نازل فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. مادا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے. مادا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے. مادا رتبہ کی یہ سجنوں مادا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میں. گرتے بالوں کو روکنے اور لمبا کرنے کے لیے 100% کیمیکل فری، ہر عمر کے مردوں اور عورتوں کے لیے یکساں مفید، قدرتی جڑی بوٹیوں سے تیار کردہ. صرف 17 دن میں بال گرنا بند، خشکی سکری ختم. اب آپ سے زیادہ لمبے آپ کے بال صرف ہربل آملہ ہیئر آئل کے ساتھ.